تماکو پایا کوڑا۔ قصوری دا تماکو منگوایا اے۔ دس آ گئے۔ مہر جی، سلام ہووے۔ وعلیکم السلام۔ مہر جی، ہک سوٹا تے لواؤ۔ سوٹا لوائی نا۔ جی ہاں۔ اے سارا پھوڑا مار۔ ہن بہہ کے فیر نے قصوری دا تماکو پائی بیٹھا۔ چس آمسی تینوں، چس۔ مہر جی، کم میرے کولوں سارا کرا لا۔ ہاں۔ سوٹا ہک لوا چا۔ میں آہنا بہہ کے 10 منٹ جان نوں اتھے پیوائیساں، توں اے پھوڑا مار نا۔ میں اتنے ڈھور رکھی بیٹھا تے بندہ میں کوئی رکھیا ہویا۔ اے جے دو ہن نا حقے دے شوقین، کم انہاں توں سارا کراونا۔ حقہ انہاں نوں ڈھیپ پوے سہی، ویکھ لین سہی۔ پیو دے جنازے نال ویندے پئے، حقہ پہلے پیسن، جنازہ چھوڑ دیسن۔ ایڈے شوقین۔ اے کیہڑی گل اے؟ ایہہ ڈھور ہن، ساری کھوسی میل کے تے حقہ تے چھک کے ہی جاونا اے۔ انجے تاں میں ہی نہیں جاونا۔ حقہ میں ہی چنگا چھکیساں۔ مہر نوں ہی پتہ لگسی بھئی کیویں چھکیندا۔ ہیں؟ اے ہنے آپاں کر لینا ہویا کم، اے کیہڑا کم اے؟ ہاں۔ حقہ تاں چھک کے ہی جاونا اے، حقہ نہیں چھوڑنا، نہیں چھوڑنا، نہیں چھوڑنا۔ او چنگی ریت مارا، چنگی ریت۔ ہاں جی، بے فکر ہو جاؤ۔ حقہ بمب کڈھی پیا اے، حقہ بمب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او کالا، کہاں ہے؟ کیا حال ہے؟ او خیر ہے۔ ٹھیک ٹھاک۔ سنا، کیویں آیا ہے؟ اتھوں جاندا پیا میں گھر۔ او فطرانے دے اگلے مہینے آویں، ماہ رمضان وچ تے اج ہویا۔ فطرانے نے یا حقہ ویکھیا بکھدا ہویا تے میں کہیا دو سوٹے مار لواں۔ حقہ چھکائنا، بے حوصلہ نہ ہو، حقہ قصوری تے تماکو پائی بیٹھا۔ اے ڈھور ویہندا پیا ہے۔ ہاں۔ انہاں نوں چار پنج پانی پیوا چا۔ ہاں۔ انہاں نوں پٹھے گھت کے تے آ حقہ چھکینے آ۔ آ کھلوتا چھرا وی چھکینے آ۔ اچھا، دو سوٹے تے مار۔ او مار لینا، کوئی مردا پیا ہے۔ اے، دو سوٹے صرف۔ اوئے مار لینا دی، ایڈا نشئی ہے کدے دیا۔ کالی کٹھڑے، ہمارے حقے دے چگل آر تیری طبیعت ہے۔ دو سوٹے صرف۔ او وانجا میں چمٹا سمجھ کے تے ہنے حقہ نواں دھار لے سوال۔ آ پانی پیوا انہاں نوں، تے انہاں نوں پٹھے گھت۔ اچھا ٹھیک ہے، حقہ چھائیں رکھے بکھدا تے پیا۔ میں نا بمب کڈھی کھلا، بمب۔ پانی تاں پیوا لیا ساریاں ڈھوراں نوں، تے حقے واسطے بڑا دل لائی۔ چلو، مہر دا ہتھ وچ کم چا کرے نے آ پٹھیاں شٹھیاں دا وی تے۔ تاکہ نہیں، میں بیٹھا تے۔ او، ارا۔ توں کیویں آیا؟ یار، گھر ویندا پیا موں۔ ہاں۔ تے ویکھیا مہر دا دیرا تے اتھے بیٹھا ہے تے حقہ ہی ڈاڈھا بکھدا پیا ہے، بڑا شوق ہے حقے چھکن دا۔ او میں ہی آیا تاں اسے حقے نوں دو سوٹے مارے نا موں۔ ہاں۔ آؤ لگ کے تے آؤ تائیں۔ ایویں گل ہے۔ کھوسیاں میلیاں نے۔ تے ہن آپاں رلے وینے آئے۔ میں وی آ سارے مال نوں پانی پیوایا تے آ کترا ہی پایا تے سارا صرف حقے دے مگر ڈاڈھا حقہ ہے۔ ایہو حقے دا تاں رولا ہے، میں اوہو حقہ چھکن آیا۔ آ ساریاں پھوسیاں میلی کھلا۔ گل سن۔ ہن آپاں رلے وینے آئے۔ گل سن گل۔ حقہ اج این چھکنا نا۔ مہر دا پیون جوگا ہی نہ رہے۔ خیر ہے۔ جیویں ساڈے نال اس کیتی ہے۔ ہاں، پتہ نہیں کتھوں آندا آئی تماکو آندا۔ قصوری چوں۔ قصوری چوں۔ آکھاں۔ او مہر ہوری بیٹھے ہوئے۔ ہاں، ہاں۔ او آ گئے ہو؟ ہاں جی، ہاں جی۔ بہہ جاؤ، بہہ جاؤ۔ آ جا۔ نہیں، نہیں، بہو، بہو۔ اچھا۔ او سارا پانی تے پٹھے گھت لائے نے؟ جی ہاں، پانی۔ اچھا، پٹھے گھت لائے نے، جی تھوڑا ہاں۔ مار لے۔ جی ہاں۔ اچھا۔ ہاں جی، ہن مہربانی کرو جی۔ ہک منٹ۔ ہور توں کر سارا لو جی صاحب، کر لو۔ توں مال نوں پانی پیوایا تے پٹھے گھتے، ہاں؟ ہور؟ میں جی پھوڑا سارا مار آیا تے ہن مہربانی کرو۔ کیا کیتا؟ پھوڑا مار آیا، سارا پھوڑا ماریا۔ اچھا۔ چلو، اے جے۔ جی ہاں۔ توں توں سنا، خیر خیریت ہے نا؟ پھوڑا پانی پوایا، ڈوکا ہی پایا۔ اچھا۔ اے جے، تساں بہو۔ جی ہاں۔ تے میں ایہدا اک تاں پانی تبدیل کیتی آواں، تے دوآ جناب نڑیے تھوڑا جیہا پانی مار کے، تازہ کر کے، تے میں ہن آندا پیا، تساں اک منٹ تھائیں بہو۔ ٹھیک ہے؟ میں آیا۔ مہر ای نہ آیا ہن تائیں۔ کیلے دا کی ہویا یار، میرے تے سر چ پیڑ پئی بیٹھی ہے۔ میرے ڈھڈ پیڑ پئی۔ او بیٹھے ہو۔ شکر ہے آ گئے ہو جی۔ بہو مہر جی، بہو۔ اچھا، باندھے تاں آئے۔ حقہ کدے مہر؟ او یار، پروں اک گدڑ ڈری ساڈی۔ گدڑ حقے تے چڑھ گئی؟ نہیں، پروں ڈری اے، بالاں چ ڈرائی۔ ہاں۔ تے حقہ سٹیندی تے واگ کے دھریندے پئے آں۔ تے مڑ میاں کسے لنگھدے ٹپدے آ کے پی لوے آ۔ ہن جھٹ لگنا، ہن اگ بلیساں، مڑ دھریساں۔ ہاں؟ مہرا، توں ساڈے نال کیتا ظلم ہے۔ کوئی نہیں ظلم، بڑا حقہ ہی ہے نا، کسے لنگھدے ٹپدے پی لوے۔ ٹھیک ہو جاؤ، خیر نے۔ یار، پتہ ہی کہ ہاں۔ گل اے۔ ہاں۔ ایندا ہن آونا نا ایہدے کولوں۔ حقہ ایہدا چنگا ہوندا ہے، تماکو ہی چنگا ہوندا ہے۔ ایہہ کسوری دا تماکو لایا ہوندا۔ کسوری دا۔ ہن انج اے بھئی باہیں میریاں لڑاں ہوئیاں کھلیاں تے لتاں چجیں تے کوئی نہیں۔ میں تھکا کھلا۔ سکوٹر تے آیا۔ ہاں، موٹر سائیکل تے۔ مینوں لئی چل، میری طبیعت بہت خراب ہے یار۔ او مینوں پتہ ہے، ایہہ بہوں ظالم نشئی ہن، حقہ ویکھ لین سہی۔ ایہہ اگلے دے جیہڑا کالا ودا ہے۔ انہاں دے گواہنڈی دے گھر برات آئی کھلی ہے۔ ایہہ جناب اودھے ڈولی دیوݨ دی بجائے حقے والے پاسے بھنا آندا ہے۔ تے جیہڑا دوآ ودا ہے، اگلے دے نہر ونج پیا، حقہ پیا لڑکے چھکیندے بیٹھے ہن۔ انہاں نوں ویکھ کے اوہ نہر ونج پیا۔ لے چگلو، جے میں تہانوں حقہ چا پیواواں تے میرے ڈھوراں دی کائے کرنی؟ ایہہ پھوڑے کائے مارن؟ انہاں نوں پانی تے پٹھے کائے گھتڑن؟ ہاں؟ او بابا، او بابا، جلدی کر، لہہ جا ہن۔ میں کیوں لہواں؟ اور اڈا آ گیا، سواریاں ساریاں لہہ گئیاں، گڈی ویہلی ہے، ویکھ تاں سہی عمر ہے، ساریاں لہہ گئیاں سواریاں۔ ایہہ توں اوہ نہیں ہو؟ کیہڑا اوہ؟ کنڈکٹر۔ ہاں، کرایہ نہیں دتا ہن میں۔ نہ ہے۔ ہاں۔ مینوں اج 9 دینہہ ہو گئے تے کرایہ دیندا بندہ۔ او توں ویندا کدے؟ میں گڈی توں ہیٹھ لتھ رکھی ہے۔ توں ویندا کدے؟ کہ مینوں ایہہ تاں دس، کسے نوں کم کیا ہے؟ ادوں ہی چڑھیا ہویا نے، ادوں ہی چڑھیا ہونا، خیر ہے؟ نہ کر میرے نال ایہو جہی بدتمیزی۔ او لہہ، میں ہن سواریاں ہور بہاونے، چل تلے۔ توں کرایہ گھٹ لائے۔ او اس توں تاں مار تے لائے، ہن اس توں کدے کرایہ لواں؟ میری سن۔ ہاں۔ میرے گھر اگوں چانن تے دے یار، میں جا۔ ہاں جی، اچھا۔ ہاں۔ گل سن۔ ہاں۔ میرے گھر اے سی کوئی نہیں۔ اچھا۔ جیہڑے پیسے کمائے جوانی وچ، ہاں، اوہ صرف تہانوں دیونے۔ کدی ملتان، کدی جھنگ، کدی ملتان، کدی جھنگ، کدی ملتان، کدی جھنگ۔ او مرے، کوئی اپنا اے سی لوا لائیں تے سارے پیسے ونجا بس۔ بڑی بچت کرے نا اگلیاں دی۔ ہاں۔ چنگا کنڈکٹر ہے۔ او لہہ جا، لہہ جا، جلدی کر، اساں گڈی۔ سواریاں اے سی دی۔ تے میں اے سی چ رہنا، سونا اے سی ہے۔ اچھا۔ جوان ترین۔ بولاں تے رہے ہو؟ توں میرے مگروں لہہ جا۔ ہاں؟ مک گئی۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V HD کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔